ہک تے وڈا بھرا ای فوت ہو ویندا ہے۔ او جیلے فوت ہوندے نا تے چھوٹے نوں پتہ لگدا ہے کہ یار اماں جایا ای تے دنیا توں ٹردا پیا۔ او بھرا بھجدا ہے اپنے بھرا دے گھر والے پاسے، کیونکہ میں اکثر آہدا ہوناں کہ بھیناں بھرا جے اگر حلالی ہوون نا تے ایہہ چھک مریندے نے اپنے خون والے پاسے۔ او جیلے وڈے بھرا دے گھر کول پہنچدا نا تے بھرا دی منجی کول بہہ کے تے روندا بیٹھا ہوندا ہے۔ اتنی دیر وچ بندے اندر آ ویندے نے منجی چاون واسطے کہ جنازے the time ہو گیا۔ او منجی چاون لگدے نے تے چھوٹا بھرا بے ہوش ہو ویندا ہے۔ او جیلے بے ہوش ہوندا نا تے کوئی بندہ چا کے اس چھوٹے بھرا نوں منجی تے لٹا دیندا ہے، بھئی کوئی ریسکیو نوں فون کرو، کدائیں نال لگدا ایہہ ایہدے نال ہی کوئی گھاٹا نفع نہ بن جاوے۔ او بندہ اوہدے منہ تے پانی مریندا، اوہدے کن چ آہدا کہ یار اٹھی، تیرے بھرا دی منجی چوندی پئی ہے، بھرا دا آخری دیدار کر لویں، ویکھ لویں یار بھرا نوں۔ لیکن او نہیں اٹھیندا۔ دو یار ہوندے نیں، اک کھوتا تے اک ڈھگا۔ اک دن ڈھگا کھوتے نوں آہندا کہ یار، تیرا بڑا ٹائم پھبیا ہے۔ توں صبح جانا ہے، پٹھے لیانا ہے، مڑ کے توں ساری دیہاڑی آرام کردا ہے، چھاویں بہنا ہے، ٹھنڈا پانی پینا ہے۔ اسی جانے آں اوتھے، کدوں ہی ساڈی مت وج جاندی ہے، ساری دیہاڑی گرم پانی، مڑ کے آنے آں تے پٹھے وی جیہڑے او سیک ماردے پئے ہوندے نیں۔ تے میں تیرا بھرا ہاں تے یار، میرا کوئی حل کڈھ۔ کھوتا کہندا، اچھا، ایہہ گل ہے، توں بھرا ہیں، چل صبح سہی۔ آہندا، صبح جدوں مالک آوے نا تے او تینوں کھولے جون واسطے تے توں نا لت نہیں تھلے لانی۔ او جنے مرضی یتن کر لوے، توں لت تھلے نہیں لانی۔ ڈھگا کہندا بھئی ٹھیک ہو گیا۔ صبح مالک آیا، اوہنے آ کے کھوتے نوں کھولیا، کھول کے اوہدے تے پٹھے لیاندے، لیا کے اوہنوں فیر بنھیا، اوہدے اگے ٹھنڈا پانی رکھیا چھاویں بنھ کے۔ مڑ کے اوہنے جدوں ڈھگے نوں کھولیا نا، ڈھگا باجی لت ہی نہ لاوے۔ اوہنے اوہدی لت چک کے ویکھیا کہ کوئی سٹ سُٹ لگی ہے، کوئی سٹ نہیں۔ ہن اوہنوں ٹورے، او ٹرے ہی نہ۔ مالک تھک کے تے اوہنوں بنھ کے تے بہہ گیا۔ اک اوتھے لگی سی دریک، اوہدے نال ٹیک لا کے سوچن لگ پیا کہ ہن میں کیہنوں کہواں۔ نا کتھے تیرا خصم؟ سد اوہنوں۔ اوہنوں کہہ باجی آئی اے۔ آہو، سر بنھ کے لڑن ہی آئی آں۔ کڈی تیری گز زبان چلدی اے، ساڈے بھرا دے سر تے بولنی اے۔ اوہنوں اینا عقل ہوندی تاں بھیناں نوں گلاں نہ کرواندا۔ کڈا منہ چڑھ کے آہندی، سر بنھ کے لڑن آئی آں، لڑن ہی آئی آں۔ سد اوہنوں۔ چلو نیانیو، پیو نوں آکھو پھپھو آئی اے۔ ہسو پھپھی تے، ہسو، ہسو، بندا تہاڈا۔ بہہ جاؤ بھائی جان، تسی چھوٹے نہیں، تسی ساڈے توں وڈے ہو گئے۔ میں جنے ہتھاں چ کھڈایا، میں نکی ہو گئی تیرے توں۔ نا تینوں نہیں سی پتا جنگ شروع ہون لگی اے؟ اوہ تے اللہ اللہ کر کے مک گئی۔ تیرا اک فون وی مینوں آیا کہ باجی توں پریشان ایں یا کوئی گل تے نہیں، کوئی پیسے چاہیدے نیں، کوئی سودا سلف چاہیدا اے، یا بھائی جان دا کی حال اے، بچیاں دا، یا توں ایتھے آ جا اونے دن۔ ڈر ڈر کے میرا بی پی اتاں تے ٹھاں، اتاں تے ٹھاں، مینوں کدی دندل پوے، کدی شوگر لو، کدی کچھ۔ توں اک واری پچھیا؟ تیرا بھائی جان وی میرا مذاق اڑاوے، واہوا تیرے پیکے نیں، بھرا نے اک فون نہیں کیتا، بھین دی طبیعت جنگ دے دوران خراب ہو گئی۔ تیرا کم سی مینوں فون کر دو۔ آہندا جنگ شروع ہون والی، باجی ایتھے آ جا نیانے لے کے، چھٹیاں تیرا بہت ہو گئیاں سن۔ پر تیری بڈھی نے تینوں پڑھا لئی پٹی، نا بھین نوں فون نہ کریں، توں صلح۔